مکے وچ پہلے ایمان لے آندا ہے غریب اللہ دے ہر نبی نو پہلا غریباں جی ابو سفیان یہ کلمہ نہیں سی نا جدو پڑھیا رضی اللہ تعالیٰ عنہ او ہرقل شاہ روم دے بادشاہ پیش ہوئے تو وہ سے سوال کیتا سی کہ جڑے شخصیت نے تواڈے کول نبوت دا دعویٰ کیتا ہے ان پہنا غریباں منیا یا امیر؟ ابو سفیان آکھیا سی بھئی غریباں منیا، اس آکھیا سچے نبی دی شان یہ ہوندی ان پہنا غریب منیا۔ چند بندے صرف وہ سن جڑے امیر سن، باقی سارے غریب سن۔ انہاں چند بندیاں حضرت عثمان نے، حضرت ابو بکر صدیق نے، یہ امیر لوگ، یہ پیسے والے لوگ، باقی غریب لوگ سن سارے۔ انہاں مڑ پیسے تے ونڈ کی کیتی، ونڈ پیسے دی کی کیتی۔ حضرت خدیجہ بھی حضور دا سب تو پہلے کلمہ پڑھے، وہ بھی امیر سی۔ حضرت خدیجہ، ابو بکر صدیق، حضرت عثمان نے پیسے والے لوگ سن، کثرت نال غریب سن۔ حضرت ابو بکر نے ویکھنا بھی جڑے غلام نوکر نے کناں دے انہاں کلمہ پڑھنا ہے تے انہاں نو لوگ ماردے نے۔ حضور کول مڑ خبراں جانیاں فلانے نو جی بندے نو بڑا ماردے پے تے ابو بکر صدیق ویکھنا با حضور غمگین ہوئے نے تے انہاں جا کے اس بندے دے پیسے بھر کے تے انہوں خرید کے آزاد کر چھڈیا۔ غریب بڈھے بیمار انہوں نے خرید کے۔ ایک دن انہوں نے والد ابو قافہ کہنے لگ پائے، پتر ابو بکر تو سارے جڑے کمزور نے، آیا تاریخ دے میرے حال دھیان کر رہے ہیں، توجہ ہے میرے گل سمجھنے والی تھا، میں آکھیا بھائی دے دھیان کرو۔ دنا بندے سن ابو بکر دے والد، ابو بکر دیاں 4 پشتاں صحابی نے، انہاں دے والد بھی، وہ خود بھی، انہاں دے پتر بھی، تو انہاں دے پوترے بھی، 4 پیڑیاں ابو بکر دیاں حضور دی صحابیت دا شرف پایا ہے جی۔ دنا بندے سن ابو بکر دے والد، ابو بکر صدیق دا نام عبداللہ ہے، انہاں دا نام ابی قافہ سی۔ انہاں کے پتر جتنے کمزور تے بوڑھے نے انہاں نو تو خرید کے آزاد کرنا ہے، کسے جوان تکڑے بندے نے خرید کے آزاد کرا، کل نو کوئی مشکل گھڑی آئی تے تیرے نال کھلون، کوئی تینوں لڑائی بنڈی بنی، کوئی کسے نال جھگڑا ہویا تے جنہاں بندیاں آزاد کرایا ہوئی تیرے او ممنون ہونے تیرے نال کھلو سن پایا، بندے سن آزاد کرایا، آج بھیڑ چھوئے دے نال کھلوئی۔ ابو بکر صدیق نے گل کی تھی، فرماندے ابا جی میں اس تو نہیں خرید کے آزاد کردا، بھائی میرے نال کھلو، میں ان خرید کے آزاد کرنا جن کرایا ایک بار حضور دے چہرے تے مسکراہٹ آ جانی ہوئے، میں آزاد کرا چھڑا۔ گل اجے اس تو تھوڑی جی اگے ابو بکر دی گل ہے نا۔ ابو بکر دے والد فرماندے نے پتر انہاں نے آزاد کرا کر جڑے اوکھے ویلے تیرے نال کھلون، انہ هو السمیع البصیر، میرا رب سندا ہے۔ قدرت نے فرمایا ابو بکر دے والدہ، اے ابو بکر دے باپ گھبرانا، ان سارے خرید کے آزاد کران دے، جدو اندے تے بھیڑ دا وقت ہویا ادو میں اللہ دے نال کھڑا ہو جاواں گا۔ ان اللہ معنا لا تحزن، ان اللہ معنا، ابو بکر ہن غمگین نہ ہوویں، اللہ تیرے نال ہے، اللہ دا رسول تیرے نال۔ قرآن گواہ، قدرت نے انعام دیتا ہے، فرمایا لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کری، تیرے تے اوکھا ویڑا آیا تے اللہ تیرے نال کھلوچی۔ یہی وجہ ہے جدو مشکل اسلام تے آئیے جتھے ابو بکر کھڑا ہویا ہے، میرے رب نے اتھے ابو بکر دی مدد فرمائی۔